سارے نبیاں دا بھی تو سردار ہے، سارے رسولاں دا بھی تو سردار ہے، سب تو آدھا بھی تینوں بنایا ہے، تے پھر جے تو ہی آکھے کہ میں نہیں دیکھیا تے پھر یہ گل پھبدی نہیں، بلکہ لوکاں نوں آکھی اس خدا دی عبادت کرو جنوں میں معراج والی رات عرش دے اوتے جا کے ویکھ کے آیا ہوں، جنوں میں معراج والی رات عرش دے اوتے جا کے ویکھ کے آیا ہوں۔ تو اللہ تبارک و تعالیٰ نے فرمایا محبوب آ جا معراج کر لے، اور پھر معراج کیسی معراج رب نے کروائی؟ اللہ نے جبریل کو حکم دیتا، جبریل جنت کے اندر جاؤ اور جنت سجا دیو اور دوزخ نو بجھا دیو، جنت سجا دیو دوزخ نو بجھا دیو۔ یہ بات یاد رکھو، دو موقع انجدے آئے نے جدو جنت سجائی گئی ہے تے دوزخ بجھائی گئی ہے، دو موقع انجدے آئے نے جس وقت آسمانہ نو سجایا گیا، دو ہی موقع انجدے آئے نے جس وقت اللہ نے جنت دے سارے دروازے کھولے نے تے دوزخ دے سارے دروازے بند کر دیے۔ دو وقت انجدے آئے نے جس وقت اللہ تبارک و تعالیٰ نے کسے نو پریشان نہیں کیتا اور اسرائیل نو بھی آکھیا کہ آج دے موقع دے اوتے تو کسے دی روح نہیں قبض کرنی۔ یہ دو موقع انجدے آئے نے، ان کہو گے کہ وہ موقع کیڑے نے؟ ایک موقع معراج سی جدو رب نے اپنے یار کو معراج کروائی کہ اللہ فرمایا جنت سجا دیو تے دوزخ بجھا دیو تے آسمان سجا دیو تے دنیا دے اوتے کوئی بندہ پریشان نہ ہوگے۔ ایک موقع معراج سی تے دوسرا میرے نبی دا میلاد سی۔ جدو حضور دا میلاد ہویا ادو بھی جنت سجائی گئی تے دوزخ بجھائی گئی، جدو حضور دا میلاد ہویا ادو بھی جنت سجائی گئی تے دوزخ بجھائی گئی، تے جدو حضور نو معراج ہویا ادو بھی جنت سجائی گئی تے دوزخ بجھائی گئی، جدو حضور دا میلاد ہویا ادو بھی حوراں نو نویاں پوشاکاں پہنائیاں گئیاں، جدو معراج ہویا ادو بھی حوراں نو نویاں پوشاکاں پہنائیاں گئیاں، جدو میلاد ہویا ادو بھی فرشتیاں دی برات زمین تے آئی، جدو معراج ہویا ادو بھی فرشتیاں دی برات زمین تے آئی، جدو میلاد ہویا ادو بھی آسماناں تے بینر لائے گئے، جدو معراج ہویا ادو بھی آسماناں تے بینر لائے گئے، جدو میلاد ہویا ادو بھی آسماناں نو سجایا گیا، جدو معراج ہویا ادو بھی آسماناں نو سجایا گیا۔ جڑے ویلے میلاد ہویا ادو بھی نبی دا جھنڈا لے کے آن والا جبریل تے جدو معراج ہویا ادو بھی نبی دے پیر چوم کے جگاڑ والا جبریل ہے۔ اللہ بول چادر لاؤ تو آج تے میرے کول آ، سر نہ ہلا، سر لائی جاتا ڈھول آ کے چنگے بڑے بندے نو نیندر آ جاتی ہے۔ آتائی کیا ایک سنن والا بن ایتھے آ بار کے کہو جی سبحان اللہ۔ یہ ساڈا پیار ہے، ٹھیک ہے نا، پریشان نہیں ہونا، یہ ساڈی محبت ہے شکیل صاحب نال، انہاں دی ساڈے نال ہے تے ساڈی انہاں نال ہے، اللہ انہاں دی محبتاں نوں سلامت رکھے۔ حضرات گرامی، یہ دو موقع انجدے آئے نے جدو اللہ نے آسمان سجائے نے، جنت سجائیے دوزخ بجھائیے، کسی نو ناراض نہیں کیتا۔ ایک موقع میلاد تے دوجا موقع معراج ہے۔ تے جدو معراج ہوئی رب کائنات نے کی فرمایا، اے جبریل جنت دے اندر جا، اوتھوں جا کے ایک براق لے جا، 70,000 فرشتیاں دی برات سجے پاسے، 70,000 دی برات کھبے پاسے، 70,000 دی برات پیچھے ہو گئے تے سجا کے میرے یار کو دولہا بنا کے میری بارگاہ دے اندر لے کے آئے۔ خالق کائنات نے قرآن کے اندر ارشاد فرمایا، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔
راتوں رات رات دے تھوڑے جے حصے دے وچ لے گیا اپنے نبی نو مسجد حرام تو اٹھایا مسجد اقصی دے اندر کھڑیا زمیناں دی سیر کروائی پھر آسماناں دی سیر کروائی پھر سدرۃ المنتہا تے بلایا پھر یار نو عرش تے بلا کے اپنا دیدار کروایا اس واسطے اسی آنے کہ اج ماہی ساڈا اوے ارشاد میراج کراون چلیا اج ماہی ساڈا ارشاد میراج مناون چلیا ہے اج ماہی ساڈا ارشاد میراج مناون چلیا اس ستی ہوئی امت دے او بختان جگاون چلیا اس ستی ہوئی امت دے وقتاں نو جگاون چلے ہے یہی وجہ ہے کہ قرآن دے اندر کچھ ایسے لفظ نے جنہ دا ترجمہ جدوں دا قرآن نازل ہویا ہے کسے نہیں کیتا اج بھی کوئی نہیں کردا پیا اور قیامت تک انہاں دا ترجمہ کوئی نہیں کر سکتا قرآن دے اندر ایسے لفظ موجود نے جنہاں نو حروف مقطعات آکھیا جاتا ہے جنہاں نو لوہے قرآنی بھی آکھیا جاتا ہے الف لام میم صاد ہا میم عین سین قاف اس طرح دے الفاظ قرآن وچ ملدے نے انہاں نو لوہے قرآنی بھی آندے نے انہاں نو حروف مقطعات بھی آکھیا جاتا ہے انہاں دا ترجمہ پہلے دن تو لے کے اج تک نہ کوئی مائی دا نال کر سکیا ہے تے نہ قیامت تک کوئی کرے گا یہ لکھیا ہے کہ یہ راز دیاں گلاں نے جڑیاں معراج والی راتی ہویاں نے اے یا خدا جاندا ہے تے یا خدا دا محبوب جاندا ہے انہاں دا ترجمہ کوئی نہیں کسے نو آندا تے رب نے یار نو سدیا اپنے کول بلایا تے جوڑیا سنے بلا کے رب دے نال گفتگو کرتا رہا اپنے محبوب دے نال گفتگو کرتا رہا اللہ نے فرمایا جبریل لے جا جناب جبریل امین براق لے کے ایک گلاں تساں بار بار سنیاں نے براق لے کے ایسا براق جڑا روندا سی پیا نبی دی یاد دے اندر آندا سی میں ماڑا ماں باقی سارے تگڑے نے لیکن اللہ نے اونوں ہی پسند کیتا جڑا حضور دی یاد وچ روندا سی پیا سبحان اللہ اس براق نو نال لیا نال لے کے حضور دی بارگاہ دے اندر جس وقت آئے نا میرے کریم آقا جناب حضرت ام ہانی دے گھر آرام فرماندے سن حضرت ام ہانی دے گھر میں بڑا مختصر کردا جانا وا پیا کیونکہ اگر میں صرف لفظ سبحان اللہ تے بحث کرانا تے 2 گھنٹے دا نالج میرے کول ہے سبحان اللہ کہ پاک ہے وہ ذات جن نے سیر کروائی صرف اس موضوع دے اوتے لیکن مختصر کرتے ہویا حضرات گرامی جناب جبریل آئے حضور حضرت ام ہانی دے گھر آرام فرماندے سن پے جناب جبریل رب دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ تیرا محبوب آرام کردا ہے پیا کیویں جگانا ہے خالق کائنات نے فرمایا چھت تو سوراخ کر اس سوراخ دے وچوں اپنے آپ کو گزار تاکہ میرے محبوب دی بارگاہ دے ادب دے اندر فرق نہ آوے میرے یار دی بارگاہ دے اندر ادب دے اندر فرق نہ آوے اس سوراخ جو اپنے آپ کو گزار میں کیا کنگ دا ٹائم ہوئے گا 600 پر نے جبریل امین دے 600 پر ایک پر پھیلائے تے مشرق تو لگ کے مغرب تک غالب آ جاتا ہے ایڈا بڑا جبریل ہے 600 پراں دا مالک ہے لیکن اس چھوٹے جے سوراخ دے وچوں اپنے آپ کو گزاردا ہے پیا اس چھوٹے جے سوراخ وچوں اپنے آپ کو گزاردا ہے پیا وہ کنج دا ٹائم ہوئے گا کہ جدو جبریل نے دسیا کہ نبی دی بارگاہ دا ادب آوے سبحان اللہ حضور دی بارگاہ دا ادب جڑا ہویا ہے جبریل امین گئے ویکھیا حضور آرام فرماندے سن پے
یا اللہ کی کرا؟ فرمایا انج نہ جگاویں جویں دوجیاں نبیاں نوں جگاندا رہیا تے جا کے گلاں کردا رہیا خبردار اے بارگاہ ہوے کہ جتھے اونچی ساہ بھی لویں گا تے ساری زندگی دے عمل ضائع ہو جان گے سبحان اللہ اونچا سانس بھی لویں گا تے ساری زندگی دے عمل ضائع ہو جان گے یا اللہ کی کرا؟ فرمایا جدوں میں تینوں بنایا سی نا تیرے میں ہونٹ کافور دے بنائے سن اور بنائی اس واسطے سن کہ تو میرے یار نوں جگانا ہے تے اج انج کر اپنے جڑے کافور دے تیرے ہونٹ نے نا انہاں نوں میرے نبی دیاں تلیاں دے نال لگا میرے محبوب دے قدماں دے نال لگا حضرات گرامی جناب جبریل امین علیہ السلام اپنے کفوری ہونٹ میرے آقا دے قدمہ مبارکہ دے نال لگائے میرے کریم نبی علیہ السلام دی اکھ کھلی ہے میرے آقا نے فرمایا جبریل کیویں آیا ہے عرض کی جبریل تلیاں نو چوم کے اٹھو آقا حق دا پیغام آ گیا ہے عرض کی جبریل تلیاں نو چوم کے اٹھو آقا حق دا پیغام آ گیا ہے سواری لئی ہے براق حاضر تے باقا پھڑن لئی غلام آ گیا ہے سواری لئی ہے براق حاضر تے باقا پھڑن لئی غلام آ گیا ہے میرے آقا دی بارگاہ جرس کیتی یا رسول اللہ سواری بھی حاضر ہے غلام بھی حاضر ہے اس بارگاہ دا کی مقام ہوئے گا جدے نوکر دا نام جبریل ہے جنہ دی سواری دی مہار پھڑن والے دا نام جبریل ہے اس بارگاہ دا کی مقام ہوئے گا جنہ دے بوئے دے غلام دا نام جبریل ہے اس بارگاہ دا کی مقام ہوئے گا جنہ دے دروازے دے اتے ترزی بن کے آن والے دا نام جبریل ہے جنہ دے دروازے دے خادم دا نام جناب جبریل امین علیہ السلام ہے حضرات گرامی حضور علیہ السلام نے جگایا نبی پاک علیہ السلام نے غسل فرمایا وضو فرمایا وضو فرمان تو بعد میرے کریم آقا اس سواری دے اتے سوار ہونے لگے تو جناب جبریل امین علیہ السلام عرض کرتے ہیں یا رسول اللہ پہلے حرم پاک کے اندر جانا ہے یعنی کعبہ شریف کے اندر ایک جگہ ہے جنہوں حتیم کیا جاتا ہے اس حتیم والی جگہ دے اتے میرے آقا دے فرمان دے مطابق ہر وقت دو فرشتے بیٹھے رہے اس حتیم والی جگہ دے ہر وقت اور جیڑا بھی طواف کرتا ہے وہ آگے دعا کرتے ہیں وہ سامنے کھلو کے حجر اسود ایک اس تو پچھلا کونا جیڑا نا تھوڑا جہا ننگا ہوندا ہے غلاف او دے تو اور وہ کعبہ شریف وچوں نظر آندی ہے دی دیوار اونوں حتیم کہندے نے اوتے دو فرشتیاں دی ڈیوٹی ہے جیڑا بندہ بھی دعا کردا ہے او دی دعا نو آمین آ کے رب دی بارگاہ دے اندر پہنچا دے سبحان اللہ اس جگہ دے اوتے میرے کریم نبی علیہ السلام دی بارگاہ نو حضور نو لے کے آندا گیا میرے کریم آقا علیہ السلام آپ دا سینہ مبارک چاک کیتا گیا سینہ چاک کر کے حضور دا دل مبارک وچوں کڈیا اونوں آب زمزم دے نال دھوتا تو ہو کے پھر میرے نبی دا دل مبارک سینے دے وچ رکھ کے تے جبریل نے سینے نو سلائی کر دیتا صحابہ فرماتے نے جدو حضور اپنی قمیض مبارک اتار دے سنا اسی اس معراج والی رات دے نشان کملی والے دے سینے دے ویندے ہوندے سن سبحان اللہ حضور دے سینہ مبارک اور کیسا عظیم جناب والا وہ طریقہ کار ہوئے گا کیسا عظیم سی چیز ہوئے گی کیا جی دنیا دے اوتے کسے نو چھوٹا جہا زخم لگ جائے نا تو اس وقت جناب ڈاکٹر بھی آندے نے کہ تسا سفر نہیں کرنا ڈاکٹر بھی آندے نے کہ فلانا کام نہیں کرنا پرہیز کرے آجے ایسا جناب والا کمال ہوئے گا کہ نبی پاک علیہ السلام آپ دا سینہ کھولیا دل کڈیا دھوتا دھو کے وچ رکھیا پھر سینہ بند کیتا پھر جناب جبریل امین علیہ السلام آپ نے ٹانکے بھی لگائے اور سفر بھی اس سواری تے ہوندا پیا کہ جتوں تک نظر جاندی ہے اوتھوں تک او دا قدم جاندا ہے سبحان اللہ جتوں تک نظر جاندی ہے اوتھوں تک او دا قدم جاندا ہے تے میرے آقا فرمایا جبریل براق جڑا ہے نا براق
ਇਹਦੀ ਸ਼ਕਲੋ ਸੂਰਤ ਇੰਜ ਸਮਝ ਲਓ ਕਿ ਇਹ ਜਨਾਬ ਖੱਚਰ ਨਾਲੋਂ ਛੋਟਾ ਹੈ ਤੇ ਗਧੇ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਹੈ, ਇੰਨਾ ਕੋ ਕਾਦੇ ਇਹਦਾ, ਔਰ ਪਾਰੇ ਦੇ ਨਾਲ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ, ਬਰਕ ਰਫਤਾਰ ਹੈ, ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਇਨਸਾਨ ਦੀ ਨਜ਼ਰ ਜਾਂਦੀ ਹੈ ਉੱਥੇ ਇਹਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਜਾਂਦਾ ਹੈ। ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਸਵਾਰੀ ਦਾ ਨਾਮ ਬੁਰਾਕ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਣਾ ਆਲਮ ਕੀ ਹੋਏਗਾ ਹੈ। जिन्हां दी सवारी दा नाम बुराक है, मेरे करीम आका अलैहिस्सलाम दी बारगाह च अर्ज़ कीती, या रसूल अल्लाह आओ बुराक दे उत्ते सवार हो जाओ। मेरे नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, ऐ जबरील अज मेरे वास्ते तो आ गया बुराक, कल क़यामत वाले दिन जदों मेरी उम्मत अपनियां कबरां दे विचों उठेगी बड़ा बुरा हाल होएगा, उस वक्त उन्हां दा की हाल होएगा, उन्हां वास्ते कोई सवारी दा इंतजाम होना चाहिए। तो अल्लाह तबारक व तआला ने फौरन फरमाया, ऐ जबरील मेरे नबी नू कह दियो रब फरमांदा है असा तुहाडी ये भी दुआ कबूल फरमा लईए, जदों तुहाडी उम्मत क़यामत वाले दिन उठेगी हर एक दी कब्र दे उत्ते बुराक खलोता होएगा। देखो कैसी अजीम शान अल्लाह ने अपने नबी दे सदके सानू अता फरमाई है। असी गुनहगार हां, बद किरदार हां, बद अमाल हां, लेकिन अपने यार दा सदका रब सानू इन्नियां इज्जतां अता फरमांदा है पिया। जिस सवारी दे उत्ते नबी सफर करदे ने वो सवारी साडे वास्ते ले आंदी जाएगी है, वो सवारी साडे वास्ते ले आंदी जाएगी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बुराक दे उत्ते सवार होए। मुख्तसर बात यह है कि हजूर मस्जिद अक्सा दे अंदर पहुंचे, हजूर मस्जिद अक्सा दे अंदर पहुंचे। अगे जाके देखिया कि 1,24,000 कमोबेश नबी ते रसूल हजूर दा इंतजार करते सन, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा इंतजार करते सन पे। आओ अजीजा ने गिरामी कदर मेरे करीम नबी अलैहिस्सलातु वस्सलाम जिस वक्त मस्जिद अक्सा के अंदर पहुंचे ने, हजरत आदम अलैहिस्सलाम को लेके जनाब ईसा अलैहिस्सलाम तक हर नबी ते हर रसूल इंतजार करदा है पिया, और कबरी वाले दिया रामा मल के खलोते ने। जिस वक्त मेरे आका करीम मस्जिद अक्सा के अंदर पहुंचे, हजरत जिब्रील अमीन अलैहिस्सलाम ने ऐलान कीता, ऐलान कीता ए जिब्रील अमीन सफा ठीक कर लो इमाम आ गया है। जिब्रील अमीन ने ऐलान कीता, ओए नबियों ते रसूलों सफा ठीक कर लो, रब दा महबूब आ गया है। आज जनाब अर्शा दा लाड़ा आ गया है, ए अल्लाह दा यार आ गया। मेरे करीम नबी मस्जिद अक्सा दे अंदर गए ने, मेरे आका फरमांदे ने मैं वेखिया अबुल बशर जनाबे आदम भी इत्थे मौजूद ने, मैं वेखिया जनाबे साले अलैहिस्सलाम भी इत्थे मौजूद ने, मैं वेखिया हजरत नूह अलैहिस्सलाम भी इत्थे मौजूद ने, जनाबे कलीमुल्लाह भी इत्थे मौजूद ने, हजरत रूहुल्लाह भी इत्थे मौजूद ने। लेकिन जबरील ने मेरे बाजू को फड़या और फड़ के मुसल्ला इमामत दे उत्ते खड़ा कीता और फरमाया, कमली वालेया रब चाहता है आज इन्हां दी इमामत करवाओ, ये सारे नबी तुहाडे मुक्तदी बनणगे, आज असीं तुहानू इमामुल अंबिया दा ताज पहना देवांगे। फरमाया आज असीं तुहानू इमामुल अंबिया दा ताज पहनावांगे। इस वास्ते किसी ने कहा कि वो नबियों में नबी ऐसे कि इमामुल अंबिया ठहरे, वो नबियों में नबी ऐसे कि इमामुल अंबिया ठहरे, और हसीनों में हसीन ऐसे कि महबूबे खुदा ठहरे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मुसल्ला इमामत दे उत्ते हजरत आदम अलैहिस्सलाम दा सर मेरे नबी दे कदमां दे अंदर, जनाबे शीश अलैहिस्सलाम दा सर मेरे नबी दे कदमां दे अंदर, हजरत नूह अलैहिस्सलाम दा सर मेरे नबी दे कदमां दे अंदर, जनाबे हजरत इब्राहीम अलैहिस्सलाम दा सर मेरे नबी दे कदमां दे अंदर। हजरत गिरामी सारे नबियां दे सर मेरे नबी दे कदमां दे अंदर है। सुभान अल्लाह, एक बार फिर कहो सुभान अल्लाह, सुभान अल्लाह कर देना। हजूर इमाम बने
جناب آدم علیہ السلام دا سر میرے نبی دے قدمہ دے اندر، حضرت شیش علیہ السلام دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب نوح علیہ السلام دا سر میرے نبی دے قدمہ دے اندر، حضرت ابراہیم دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب اسماعیل دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب اسحاق دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب یعقوب دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب یوسف دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب حضرت یحییٰ دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب حضرت یونس دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب کلیم اللہ دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب روح اللہ دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب نجی اللہ دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب خلیل اللہ دا سر میرے نبی دے قدمہ دے اندر، جناب زبی اللہ دا سر میرے نبی دے قدمہ دے اندر۔ اوے عام لفظاں چ گل کرا لے کے سمجھ لو جنے قدمہ دے اوتے سارے نبیاں دے سر جھک جان اینو حبیب اللہ آکھیا جاتا ہے۔ قدمہ دے اوتے تے میں کیا اوتھے 1,24,000 نبی تے رسول انہاں دی جرت نہیں پیندی پئی مصطفیٰ دے ہوندیاں امام بن جان تے اج دے کانے دی جرت کیویں پے گئی کہ نبی پاک دے ہوندیاں نبوت دا دعویٰ کر لوے۔ انہاں دی جناب جرت نہیں جنہاں نوں اللہ تعالیٰ نے نبوت عطا فرمائی ہے، جنہاں نوں اللہ نے شانہ عطا فرمائیاں نے، سارے نبیاں نے جناب والا حضور دا استقبال کیتا، حضور دے پیچھے نماز پڑھی اور پھر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا سفر جڑا آسماناں دا شروع ہویا۔ حضور فرماندے نے میں رستے چ ویکھیا رایت موسیٰ یصلی فی قبری، موسیٰ علیہ السلام اپنی قبر دے اندر کھڑے ہو کے نماز پڑھتے سن پے۔ یصلی دا معنی نماز بھی ہے، یصلی دا معنی درود بھی ہے، یصلی دا معنی سلام بھی ہے۔ تے عاشق آندے نے اودوں تے نماز دا ٹائم ہی کوئی نہیں سی، موسیٰ علیہ السلام دی قبر وچ کھلو کے سونے دے اوتے درود ہی پڑھتے سن پے، والد استقبال ہی کرتے سن پے اور حضور دی بارگاہ چ عرضاں کرتے سن پے کہ غمگین سبھی جائیں گے غم خار سے ملنے، محبوب خدا احمد مختار سے ملنے، غمگین سبھی جائیں گے غم خار سے ملنے، محبوب خدا احمد مختار سے ملنے۔ پوچھا جو یہ نبیوں سے کہ کیوں آئے ہو اقصا، سب بولے کہ ہم آئے ہیں سردار سے ملنے۔ ارے پوچھا جو یہ نبیوں سے کہ کیوں آئے ہو اقصا، سب بولے کہ ہم آئے ہیں سردار سے ملنے۔ ارے یوسف سے ملاقات کو نکلا ہے زمانہ، یوسف بھی چلے ہیں دیکھیے سردار سے ملنے۔ یوسف علیہ السلام بھی ہوتے، سارے ہی ہوتے، حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، ارے سر کٹاتے ہیں تیرے نام پر مردان عرب۔ فرمایا مصر دیاں بیبیاں نے یوسف دا حسن ویکھیا تے انگلاں کٹ لیاں، کاش میرے نبی نو ویکھ لیندیاں تے اپنے سر کٹ دے دیاں۔ اتنا حسن اللہ تعالیٰ نے اپنے محبوب نو عطا فرمایا۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پانچواں، جتنی گفتگو کرا وہ بڑھتی جائے گی، میں اس واسطے مکانا چاہنا۔ حضور علیہ الصلوۃ والسلام سدرۃ المنتہا تے گئے، جس وقت سدرہ تے پہنچے جناب جبریل امین عرض کرتے ہیں یا رسول اللہ میرا یہ آخری مقام ہے، اے تو اگا جاواں گا تے میرے پر جل جان گے، لہذا اگا تسی جانو تے تہاڈا خدا جانے۔ اے تو ایک اور بات عرض کرنا چاہنا، جڑے آندے نے کہ نبی نور نہیں بشر ہے، نبی نور نہیں بشر ہے، انہاں واسطے گل کرنا چاہنا وا نوریاں دا سردار جبریل ہے، وہ سدرہ دے اوتے جا کے رہ گیا تے جڑا بشر ہے وہ اگے جاندا ہے پیا، پتہ نہیں ہے کیویں دا بشر ہے۔ جبریل تے نوریاں دا سردار ہے نا، فرشتے نور ہوندے نے۔ جبریل سدرہ دے اوتے جا کے رہ گیا، اس آکھیا یا رسول اللہ میں نہیں اگا جا سکتا، اے میری حد ہے، اے تو اگا جاواں گا تے میرے پر جل جان گے۔ ایک کنج دا بشر ہے جڑا جبریل نو بھی آندا ہے پیا کو سنیا ہے کہ دے میں رب نو دے چھڈاں گا۔ ایک کیویں دا بشر ہے جڑا جبریل نو بھی آندا ہے پیا کہ حالت تیری حد آ گئی ہے، اے جبریل تیری انتہا ہو گئی، لیکن یاد رکھ جتھے تیری انتہا ہوئی ہے ایتھے مصطفیٰ دے سفر دی ابتدا ہوئی ہے۔ پئی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم
تے کسے نے آکھیا ڈٹھے والے قرآن دے پھول سارے تیری شان جہا نہیں کوئی اور ڈٹھا کوئی نور آکھے کوئی پشن آکھے پیدا رات دینے ایو شور ڈٹھا تیری شان دے وچ جڑا فرق جانے اونوں عاشقاں اصلی چور ڈٹھا اور تیری شان دے وچ جڑا فرق جانے اونوں عاشقاں اصلی چور ڈٹھا اللہ والے گل مکا چھڈی تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا اللہ والے گل مکا چھڈی تساں ہور ڈٹھا تے اساں ہور ڈٹھا جبریل اوتھے جا کے ہاتھ بٹ لے سونیا میں نہیں اگاں جا سکدا کملی والے میں نہیں اگاں جا سکدا لیکن میرے آقا فرمایا جبریل تو نہیں جا سکدا میں تے جا سکنا وانا سبحان اللہ تو نہیں جا سکدا میں تے جا سکنا والا پھر تے علماء نے ایک اور بڑا پیارا نقطہ بیان فرمایا ہے اوتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پتہ کی فرمایا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبریل کو حاجت ہے تے دس عرض کی یا رسول اللہ حاجت تے ہے نہیں اور حکم فرماؤ میرے آقا فرمایا جبریل وہ ایک ٹائم یاد کر جس وقت میرے جد امجد حضرت ابراہیم علیہ السلام نو نمرود نے آگے جو سٹھیا سی تے تو اتھے آ کے انہاں نو آکھیا سی کہ ابراہیم کو حاجت ہے حاجت دسو تے جناب ابراہیم علیہ السلام نو تو یہ گل کیتی سی کہ میں اوتھے جا سکنا جتھے تسی نہیں جا سکتے جناب ابراہیم نو تساں کیا سی نا جبریل کہ میں اوتھے جا سکنا جتھے ابراہیم تسی نہیں جا سکتے کوئی حاجت ہے جے دسو آج جبریل میں تینوں آنا وا پیا کوئی حاجت ہے تے دس عرض کیتی کملی والے کی کرو گے فرمایا آج میں اوتھے جا سکنا جتھے جبریل تم ہی نہیں جا سکنا فرمایا آج میں اوتھے جا سکنا جتھے تم ہی نہیں جا سکنا میرے کریم آقا دی بارگاہ میں جبریل نے پتہ کیا کیا عرض کیتی یا رسول اللہ ایک کوئی حاجت ہے ایتھے جویں تہاڈی خدمت کرنا والا قیامت والے دن رب میری ڈیوٹی تہاڈی امت دی خدمت دی لا چھڈے اللہ میری ڈیوٹی تہاڈی امت دی خدمت دی لا چھڈے میرے آقا فرمایا کی کہنا چاہنا ہے عرض کیتی یا رسول اللہ دی بارگاہ عرض کریا جے قیامت والے دن جدوں تہاڈی امت پل صراط تو لنگے نا تے تھلے جبریل نے پر وچھائے ہون جدوں پل صراط تو لنگے تے تھلے جبریل نے پر وچھائے ہون کملی والے میرے یہی غرض ہے بس حضرات گرامی پھر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام کی سواری چلی رف جدا نام ہے رف دی سواری دے اوتے حضور نے سفر کیتا لا مکان دیاں بلندیاں دے اوتے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام گئے تے میرے نبی فرماندے نے جدوں میں جنت دے اندر پہنچیا نا تو میں اوتھے جا کے ویکھیا میرے اگے جدی ٹورن دی آواز آندی ہے بھئی او دا نام بلال ہے سبحان اللہ آیا میرے اگے جڑا بندہ ٹردا سی نا پیا آواز آندی سی پئی تے او دا نام بلال ہے حضور دنیا دے اوتے واپس آئے نا جس وقت معراج کر کے تے میرے آقا فرمایا بلال کیڑا کام کرنا ہے جنت وچ تیرے ٹرن دی آواز سنی ہے تے جناب بلال عرض کردے نے کملی والیا ہور تے کچھ نہیں بس تواڈے نال محبت کرنا وا تے جڑے ویلے وضو کرنا وا 2 رکعت نماز وضو دے نام تے پڑھ لینا سبحان اللہ 2 رکعت نفل ہے وضو دے نام دے پڑھ لینا وا میرے آقا فرمایا بس یہی وجہ ہے میری محبت اور انہاں نفلاں دی برکت دے نال اللہ تعالی نے تیری چلن دی آواز ٹردا زمین تے سہ لیکن آواز جڑی او جنت دے اندر بھی آندی سی آواز جنت دے اندر بھی آندی سی بھائی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں نبی پاک علیہ الصلوۃ والسلام رب تعالیٰ دے عرش دے قریب جس وقت پہنچے نا تو حضور علیہ الصلوۃ والسلام فرماتے نے میرا دل کیتا کہ میں اپنی جتیاں اتار لواں میں اپنے نالین پاک اتار لواں کیوں حضور فرماتے نے اس واسطے خیال آیا کہ جس وقت موسیٰ کلیم اللہ گئے سن نا کوہ طور دے اوتے کہ اللہ فرمایا سی فخلع نعلیک انک بالوادی المقدس طویٰ اے موسیٰ اپنی جتیاں لا پاک وادی ہے یہ پاک جگہ ہے تے میرے دل وچ خیال آیا موسیٰ ورگا نبی کوہ طور تے جائے تے رب آندا جتیاں لا کے آ تے میں تے رب دے عرش دے اوتے ہونا وا پیا تے میں کیوں نہ جتیاں اتارا اپنے نالین اتارا فرماتے ہیں جس وقت میں اپنے نالین پاک اتارن دی کوشش کیتی نا تو اللہ تعالیٰ دی طرفوں آواز آئی پیارے محبوب نالین نہ اتار جوڑیاں سمیت میرے عرش تے آ جا جوڑیاں سمیت میرے عرش تے آ جا رب نے اپنے یار کو انیاں شاناں عطا فرمائیاں نے اس واسطے اسی آنے کہ قرآن
بیانے پروردگار ہے میرے نبی پہ سارا دارو مدار ہے میرے نبی پہ سارا دارو مدار ہے عزیزان گرامی قدر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اپنے نلین پاک اتار کے عرش تے جانب لگے رب کائنات نے فرمایا نا سونیا اپنے نلین سمیت میرے عرش تے آ جا عرش کیتی ہے رب کائنات موسیٰ ورگا نبی کو طور تے جائے تیرا حکم ہوتا ہے نلین اتار کے آ اے پاک وادی ہے اے میرے اللہ عرش تیرا جنائے کوہ طور نالوں بھی زیادہ پاک ہے میں اپنے نلین کیوں نہ اتارا خالق کائنات نے فرمایا سونیا اے کلیم اللہ سی تینوں اپنا حبیب اللہ بنایا ہے او کلیم اللہ سی تینوں اپنا حبیب اللہ بنایا ہے اے یا اللہ کلیم اللہ تے حبیب اللہ دے اندر کی فرق ہے رب کائنات نے فرمایا کلیم اللہ انہوں دے میں جڑا جناب کوہ طور دے جائے کہ اللہ فرمائے اپنی جتیاں لا کے آ کہ حبیب اللہ انہوں دے میں جڑا عرش تے بھی جائے تیرا پیا کے سونے جتیاں سمیت دیا جا جڑا عرش تے بھی جائے کہ اللہ آکے سونیا جتیاں سمیت آ جا پھر رب کائنات نے فرمایا سونیا کلیم اللہ نو اس واسطے حکم دیتا سی کہ کوہ طور تے جتیاں لا کے آ تاکہ کوہ طور دی پاک مٹی موسیٰ دے قدماں نو لگے تے موسیٰ دا شان بد جائے تے سونیا تینوں جوڑیاں سمیت اس واسطے آکھیا ہے کہ تو جوڑیاں سمیت آ تاکہ تیرے جوڑے مبارک میرے عرش نو لگن تے میرے عرش دا شان بڑھ جائے فرمایا میرے عرش دا شان بڑھ جائے گا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اپنے جوڑیاں سمیت رب دے عرش تے گئے تے کنے قریب ہو گئے فکان قاب قوسین او ادنا فکان قاب قوسین او ادنا اتنے قریب ہوئے کہ جنہ ایک تیر اور کمان دا فاصلہ ہوندا ہے انج سمجھ لو کہ دو گٹھاں دا فاصلہ رہ گیا ایتھے محبوب ہے تے سامنے رب ہے سامنے رب ہے اللہ تبارک و تعالی جس وقت حضور آئے نا تو میرے آقا فرمایا میں رب نو بڑی سونی صورت دے نال ویکھ کے آیا ہاں میں خدا نو بڑی سونی صورت دے نال ویکھ کے آیا تو اللہ تبارک و تعالی نے تحفہ عطا فرمایا محبوب میرے واسطے کی لے آیا ہے حضور نے فرمایا اے میرے پاک پروردگار میں عاجزی لے کے آیا میں انکساری لے کے آیا میں سجدہ لے کے آیا تو رب کائنات نے فرمایا جڑا تحفہ لے کے آیا نا مینوں چنگا بڑا لگا ہے چل انج کر میں بھی تینوں تحفہ دینا وا 50 نمازاں لے جا تے جا کے امت نو کہہ پڑھن تے جیڑا پڑھے گا میں اودی بخشش کر دیاں گا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام 50 نمازاں لے کے جس وقت آئے نا تو رستے دے اندر حضرت موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی تو آپ نے فرمایا یا رسول اللہ نمازاں بڑیاں چوکھیاں نے تہاڈی امت نہیں پڑھے گی میرے آقا پھر گئے کٹ کرائیاں 9 باری میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام رب دی بارگاہ دے اندر گئے ہیں کتنی مرتبہ 9 مرتبہ حضور علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر گئے اور 9 باری جا کے رب نو ویکھیا تے رب گھٹاندا رہیا تے 5 رہ گئیاں تو پھر آپ نے فرمایا کہ ہن میں رب دی بارگاہ چ نہیں جانا بار جاندیاں مینوں شرم آندی ہے لیکن ہن چیز اے وے کہ جیڑا میرا امتی ہوئے گا میرے نال محبت کرن والا ہوئے گا وہ 5 نمازاں ضرور پڑھے گا سبحان اللہ جیڑا میرے نال پیار کرن والا ہوئے گا وہ انہاں 5 دی پابندی ضرور کرے گا تو حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے میرے کریم آقا جس وقت آئے نا تو اس وقت کی ہویا کنڈی بھی ہلدی سی پئی وضو دا پانی بھی چلدا سی پیا جڑے بسترے چ اٹھ کے گئے سن وہ بسترا بھی اجے گرم سی وہ بسترا اجے نگا سی جدے وچ اٹھ کے گئے سن لیکن علماء فرماندے نے 18000 سال دا عرصہ لگا سی 18000 سال دا عرصہ لگا معراج کرن دے اوتے سیر کرن دے اوتے مسجد اقصی پھر آسماناں دی سیر پھر جنت دی سیر پھر دوزخ دا مشاہدہ پھر اللہ تعالیٰ دے نال ملاقات پھر راز و نیاز دیاں گلاں
18,000 سال کا عرصہ گزر گیا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لے جناب والا جاندیاں لیکن جدو واپس آئے بستر بھی گرم ہے وضو دا پانی بھی چلدا پیا تے دروازے دی کنڈی بھی ہلدی ہے پئی سبحان اللہ دروازے دی کنڈی بھی ہلدی ہے پئی اعلی حضرت نے فرمایا جان ہے وہ جہان کی ارے جان ہے تو جہان ہے اللہ نے اپنے محبوب نو سارے جہاناں دی جان بنایا اور رب کائنات نے اپنے یار نو جہاناں دی جان بنا کے اس جہان دا نظام جڑا اس نو چلایا جنی دیر تک جان جسم دے وچ رہے جسم حرکت کرتا رہتا ہے اگر جان نکل جائے جسم حرکت کرنی چھوڑ دیتا ہے اسی طریقے نال جدوں مصطفیٰ جہان دے وچ رہ جہان حرکت کرتا رہا جدوں معراج والی رات میرے نبی اس جہان دے وچوں نکل گئے جہان نے حرکت کرنی بند کر دیتی 18,000 سال دا عرصہ گزر جان تو بعد جدوں حضور واپس تشریف لے کے آئے جہان دے وچ جان آ گئی کنڈی نے ہلنا شروع کر دیتا پانی نے چلنا شروع کر دیتا 18,000 سال تو بعد جدو پھر جان واپس آئی کنڈی نے ہلنا شروع کر دیتا پانی نے چلنا شروع کر دیتا نظام قدرت رک گیا جس وقت حضور آئے تو پھر نظام قدرت چلیا پتہ چلیا جان ہے وہ جہان کی ارے جان ہے تو جہان ہے اگر جان ہوئے تو پھر جہان ہوتا ہے اللہ نے یار کو کینیاں شانہ عطا فرمائیاں نے یہی تے وجہ ہے کہ آج ساڑھے تے بھی عذاب نے نازل ہوندا پیا آج ساڑھے تے عذاب اس واسطے نہیں ہوندا قرآن اٹھا کے دیکھو حضرت نوح علیہ السلام جس وقت آپ دی امت دے اتے عذاب ہونا سی نا میں بات مکا دیتی ہے بس مختصر کرنا ختم کرنا حضرت نوح علیہ السلام جس وقت آپ کی امت دے عذاب ہونا سی اس وقت اللہ تعالیٰ نے فرمایا کہ تسی اپنا سامان اور جڑے تانوں منن والے نے انہاں دا جوڑا جوڑا کشتی دے وچ بہا کے تے ایتھوں نکلو تے میں عذاب لے آواں وہ قوم چوں نکل گئے تو عذاب آیا جناب لوط علیہ السلام دا تذکرہ پڑھو قرآن دے اندر انہاں تے عذاب ہونا سی اللہ فرمایا تسی ایتھوں نکلو تے پیچھے پرت کے نہ ویکھیا جے میں انہاں دے عذاب لے آواں گا جنی دیر تک تسی ویچو اونی دیر تک انہاں دے اوتے عذاب نہیں ہونا حضرت صالح علیہ السلام دی اونٹنی دیاں کوچاں جنہاں نے کٹیاں سن اللہ نے فرمایا میں انہاں نو غرق کر دینا اے پیارے صالح تسی انہاں دے وچوں نکلو یعنی عرض کرن دا مقصد اے ہے کہ جس قوم تے بھی عذاب آیا نا اللہ نے نبی انہاں چ نہیں رہن دیتا اللہ نے پہلو اپنا نبی کڈیا پھر عذاب آیا ہے پتہ چلیا جس قوم دے وچوں نبی نکل جاوے وہ قوم غرق ہو جاندی ہے اوتھے عذاب آ جاندا ہے اج ساڈے اوتے اس واسطے نہیں آوندا پیا کہ نبی ساڈا اج بھی ساڈے وچ موجود ہے سبحان اللہ اج بھی حضور ساڈے وچ موجود نے اگر موجود نہ ہون تے جڈے جڈے گناہ تسی کرنے آ نا تے ساڈے اوتے عذاب جناب والا شام پین تو پہلو آ جاوے یہ وجہ بس ایک ہی ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام ساڈے درمیان ہے موجود نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام ساڈے درمیان ہے موجود نہیں حضور موجود ہے نہیں کہ اللہ تعالیٰ دی ذات عذاب نہیں لے کے آندا پیا یہ وجہ بس یہی ہے کہ مصطفیٰ کل بھی ساڈے درمیان سن حضور اج بھی ساڈے درمیان نے کوئی بندہ یہ نہ آکھے کہ اپنے کولوں گل کردا ہے پیا رب دا قرآن بیان کردا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ فرمایا کہ میرا نبی ایمان والیاں دیاں جاناں نالوں بھی زیادہ قریب ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اس واسطے اسی آنے آ کہ تمہیں ساڈا چین تے قرار سونیا تمہیں ساڈا چین تے قرار سونیا تمہیں ساڈا چین تے قرار سونیا پڑھ لو ودی نو ڈر کوئی نہیں تمہیں ساڈا چین تے قرار سونیا تمہیں ساڈا
نہیں آتا پیا بلکہ نبی پاک دا ہر غلام یہ گل کرتا ہے حضور دا ہر عاشق یہ گل کرتا ہے جڑے میرے آقا مدینے آئے میرے کریم نبی نے فرمایا مسجد نبوی دی جگہ خریدنی ہے حضرت ابو بکر صدیق نے پیسے دیتے حضور نے فرمایا ابو بکر کیوں انہیں پیسے لانا ہے پیا تے ہاتھ بن کے آنے نے سونیا اس واسطے پیسے لانا وا پیا کہ مینوں جان نالوں وی چوکھا پیار تیرے نال مینوں اولاد نالوں وی چوکھا پیار تیرے نال توے ساڈا چین تے قرار گل مکائیے یار مل کے پڑھ لو توے ساڈا چین تے قرار توے ساڈا چین تے قرار توے ساڈا چین تے قرار جناب حضرت عمر فاروق دی بارگاہ دے اندر عرض کی گئی اے عمر سارے کافروں کو چھڈ کے اپنی سرداری چھڈ کے اپنا روب تے دبدبا چھڈ کے ہر چیز نو جناب والا پسے پشت ڈال کے قبلی والے دی بارگاہ دے اندر کیوں آیا ہے تو جناب عمر بھی یہی آندے نے توے ساڈا چین تے قرار توے ساڈا چین تے قرار جناب حضرت مولا علی سرکار دی شادی دا ویلا آیا حضرت عثمان غنی نے سارا خرچہ اٹھایا اور آپ دی بارگاہ دے اندر عرض کیتی اے عثمان شادی علی دی خرچہ تسی کادے واسطے کر دے پے تے آپ نے بھی قبلی والے والی اشارہ کر کے آکھیا توے ساڈا چین تے توے ساڈا چین تے قرار توے ساڈا چین تے کچھ بندے جناب منہ گھٹ کے بیٹھے نے یہ جڑے منہ گھٹ کے بیٹھے نے انہاں دا ذرا دھیان رکھیا جے یہ کدھر جُتی نہ چوک کے لے جان سارے پڑھو توے ساڈا چین تے قرار توے ساڈا چین تے قرار حضرت بلال پاک دی بارگاہ دے اندر عرض کیتی اے بلال اینیاں 12 کادے واسطے کھاتے رہے ہو اے کادے واسطے امیہ دے ظلم برداشت کرتے رہے ہو اے کادے واسطے زبان دے تے کولے رکھاتے رہے ہو اے کادے واسطے جناب والا پیراں دے وچ میکھاں ٹکواندے رہے ہو تے حضرت بلال بھی میرے آقا ول ویکھ کے آندے نے توے ساڈا چین تے توے ساڈا چین تے قرار حضرت ویسے کرنی دی بارگاہ دے اندر عرض کیتی اے ویسے دیاں تکلیفاں کیوں برداشت کیتیاں جے اے نبی دا دیدار بھی کوئی نہیں ہوئیتا پھر بھی جناب والا تکلیفاں جے پریشانیاں اے پاگلاں دی طرح دیوانیاں دی طرح اونٹ چار دے ہو پے نالے نبی دیاں نعتاں پڑھ دے پے اے دی وجہ کی ہے آپ بھی یہی آندے سن توے ساڈا چین تے توے ساڈا چین تے قرار توے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تیرے نال وسدی بہار سونیا توے ساڈا آؤ نظر آیا عالم تصورات دی دنیا دے اندر جاؤ اپنی اکھاں نوں بند کرو جڑے ویلے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام آپ نوں لے کے جناب حضرت حلیمہ سعدیہ اپنے گھر آئیاں سن تے ساری رات دیوا بالن دی
لوڑ کوئی نہیں سی پیندی حضرات کلی دے وچوں چانن ہی چانن اے تائیاں آندیاں سن دی حلیمہ پہلو تے تیرے حالات ایڈے ماڑے سن کہ تیرے کول تیل پان واسطے پیسے نہیں سن ہوندے ہن ساری ساری رات دیوا بلدا رہندا ہے اینے پیسے کتھوں لے کے آ گئی ہیں تے جناب حلیمہ میرے نبی دا چہرہ ویندیاں نے تے ویکھ کے آندیاں نے تو اے ساڈا چین تے قرار تو اے ساڈا چین تے قرار آؤ ناظران تے گرامی قدر میرے نبی دا چہرہ جڑ ویلے میرے نبی دی پاک اماں جناب حضرت آمینہ پاک دا مثال دا وقت قریب آیا حضرت آمینہ پاک دے کول بیٹھ کے میرے آقا روندے نے پئے میرے ماں جناب آمینہ پاک نے فرمایا اے پتر کیوں رونا ہے عرض کیتی اماں جی جنہاں دا باپ پیدا ہون تو پہلو چلا جائے جنہاں دی ماں 6 سال دی عمر دے وچ چھڈ کے ٹر جان پھر او بچے روندے ہی رہندے نے تسی بھی چھڈ کے جاندیاں نے پئیاں میرا باپ بھی چھڈ کے چلا گیا میں کدی کفالت دے اندر رواں گا تو جناب آمینہ پاک فرماندیاں نے بیٹا محمد پریشان نہ ہو میں مر کے بھی نہیں مرنا عرض کیتی اماں کیویں دیاں گلاں کردیاں نے پئیاں تو آپ نے فرمایا پتر میں پتر ہی انجنا جم کے ٹر چلیا جنی دیر تک تیرا ذکر ہوندا رہے گا اونی دیر تک آمینہ دا بھی ذکر ہوندا رہے گا اس واسطے اسی آنے ہو درود تجھے پہ بھی آمینہ تیرے چاند پر بھی سلام ہو درود تجھے پہ بھی تیرے چاند پر مل کے پڑھ لو درود تجھے پہ بھی آمینہ تیرے چاند پر درود تجھے پہ بھی آمینہ میرے نبی دے والدین دا ذکر ہے آپ نے پتہ ہے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ 75 وری جاگدے ہویا نبی پاک دا دیدار ہویا ہے جاگدے ہویا 75 وری نبی پاک نو ویکھیا ہے کسے پوچھے حضور وجہ کی ہے اتنی وری سرکار نے کیوں کرم فرمایا تو آپ ایک ہی جملہ فرماندے ہوندے سن کیونکہ آپ نے نبی پاک دی ماں باپ دی شان کے اندر کتاب لکھی سی حضور دے والدین دی شان وچ تے جدوں حضور آئے نا پہلی دفعہ امام جلال الدین سیوطی دے کول جاگدے ہویا تے حضور دی بارگاہ تے عرض کیتی کملی والیا کیویں اج مہربانیاں فرمائیاں تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سیوطی تو کام ہی انج دا کر چھڈیا ہے میری ماں بھی مینوں آ کے آکھیا تے میرے باپ بھی آکھیا ہے اے سیوطی ساڈے نال پیار کردا ہے اے دے ویڑے آوندا جاندا رہیا آکھر سبحان اللہ 75 وری میرے نبی دا جاگدے ہویا دیدار ہویا امام جلال الدین سیوطی نو اور حضور دے ماں باپ دے نال محبت کیتی اس واسطے اسی آنے ہوں درود تجھے پہ بھی آمینہ تیرے چاند پر بھی سلام ہو درود تجھے پہ بھی آمینہ درود تجھے پہ بھی تیرے چاند پر بھی سلام ہو تیری گود کتنی
حسنت جمیع خصالہ صلو اللہ تبارک و تعالی عطا فرمائے. تیری دعا چاہیے تھی سرکار دے ذکر دی برکت نال 3 گھنٹے بھی اور لاواں دے نہیں تھا. چلو اللہ خیر فرمائے. ذرا محبت نال ایک نعرہ لا لئیے تو دعا کریے. جس کے لیے محفل کونین سجی ہے, جس کے لیے محفل کونین سجی ہے, فردوس بری جس کے وسیلے سے بنی ہے, وہ ہاشمی مکی مدنی العربی ہے, بس وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے. دونوں ہاتھ اٹھا کے آپ لوگوں نے کہنا ہے فخر کے ساتھ. ہر بندہ, میں نے کسی کو تنگ نہیں کیا, کسی کو نہیں کہا کہ ہاتھ اٹھاؤ یہ کرو وہ کرو, لیکن ہمارے نبی کا ذکر ہے, فخر کے ساتھ کہنا ہے. یہ قیامت کے دن بھی ہم کہیں گے, آج بھی کہتے ہیں, قبر میں بھی کہیں گے, وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے, جس کے لیے محفل کونین سجی ہے, فردوس بری جس کے وسیلے سے بنی ہے, وہ ہاشمی مکی مدنی العربی ہے, بس وہ میرا نبی میرا نبی وسیلے سے بنی ہے, وہ ہاشمی مکی مدنی العربی ہے, بس وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے, وہ میرا نبی میرا نبی میرا نبی وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے, وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے. ارے احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے, احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے, مختوم و مربی ہے وہی والی کل ہے, جس پر ہی نظر سارے زمانے کی لگی ہے, وہ میرا نبی میرا نبی وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے, وہ میرا نبی. قیامت کا دن ہوگا, قیامت کا دن ہوگا, میرے نبی مقام محمود پر بیٹھے ہوں گے, سارے نبیوں کی کرسیاں لگی ہوں گی, ہر ایک نبی کا امتی پوچھے گا تیرا نبی کون سا ہے, تیرا نبی کون سا ہے, تیرا نبی کون سا ہے. کوئی کہے گا میرا نبی عیسیٰ ہے, کوئی کہے گا میرا نبی موسیٰ ہے, کوئی کہے گا میرا نبی نوح ہے, کوئی کہے گا میرا نبی یونس ہے, کوئی کہے گا میرا نبی یوسف ہے. لیکن جب ہم سے پوچھا جائے گا آپ کا نبی کون سا ہے, ہم وہاں پر مصطفیٰ کی طرف اشارہ کر کے مقام محمود کی طرف دیکھیں گے اور کہیں گے رب کے عرش کے ساتھ جس کی سب سے بڑی کرسی ہے, وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے, وہ میرا نبی میرا نبی میرا نبی میرا نبی. غازی ممتاز قادری, غازی ممتاز قادری جرأت اور بہادری کا نام, جب جیل میں تھے تختہ دار پر لٹکانے کی باری آئی, ابھی 5 منٹ رہتے ہیں, ابھی 5 منٹ رہتے ہیں, غازی کو لے کے جایا جا رہا ہے, وہ تختہ دار پر لٹکانے کی باری ہے. غازی کہتا ہے جلدی کر, اوے جلدی کر, وہ کہنے لگا جلاد غازی اتنی جلدی کیوں کر رہا ہے, ابھی تو 5 منٹ رہتے ہیں, ابھی ٹائم نہیں ہوا. غازی کہتے ہیں اوے میں تیرے ٹائم کی طرف دیکھوں یا مصطفیٰ کی طرف دیکھوں, نظر نہیں آتا, تیرے لیے
بات ہے قیامت کا دن ہوگا. میرے اعلیٰ حضرت فرماتے ہیں نا رضا پل سے اب وجد کرتے گزریے. رضا پل سے اب وجد کرنے گزریے کہ ہے رب سلم صدائے محمد. یہی وجہ ہے قیامت کے دن پل صراط پر جائیں گے, سارے کہیں گے کیسے گزریں گے کیسے گزریں گے, لیکن میرے آقا نے فرمایا جب میری امت پل صراط سے گزرے گی میں سامنے کھڑا ہوں گا, میں سامنے کھڑا ہوں گا. جب حضور سامنے کھڑے ہوں گے نا ہماری باری آئے گی, ہم پل صراط پر پہلا قدم رکھیں گے, نیچے نہیں دیکھیں گے, سامنے چہرہ مصطفیٰ کو دیکھ کر چومتے ہوئے کہیں گے وہ میرا نبی